بسم اللہ الرحمن الرحیم اللہم ولیک صلوات علیہ ملیوں وافظوں یا رب محمد وآل محمد صلی اللہ محمد وآل محمد واجل یا صلوات پڑھو جتنے جمع ہو سارے اچھی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد امام زمانہ دی امت تے اکھاں بند کر کے اچھی صلوات پڑھو اللہم صلی اللہ محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالہ یا رسول اللہ نعرہ حیدری یا علی دعائے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹور آیا ہنجو آیا امام زمانہ اپنی بارگاہ وچ منظور فرماوے بانیاں نے مجلس دا صفے ماتم بچھایا نظر نیاز لنگر توام ذاکرن دی پڑھائی میں کھیر دی ڈیپٹی شام دی مسافر حسین منظور فرماوے ساری لکھاں دی ایک دعا ہے سارے وارث دا جل ظہور ہوئے اکھیاں کو زیارت ہوئے مالک سا کو اس قابل بناوے جو امام زمان آکھن جو اے سارے نام لے وائن سارے اچھی صلوات پڑھو قرآن دا جائے نزول پالائے قرآن دا جائے نزول پالائے ان سارے جگ دا اصول پالائے ان سارے جگ دا اصول پالائے اے بھئی ساری دنیا علی پلیند ہے علی دے باب رسول پالائے حیدری قرآن دا جائے نزول پالائے اُن سارے جگ دا اصول پالے اے بھئی ساری دنیا علی پلیند ہے علی دے باب رسول والا ہے صلوات سارے پڑھو کوئی میں لمبی مجلس نہیں پڑھنی نسب شریف بھی تھیں دے تو صرف علی والا نسب شریف بھی تھیں دے تو صرف علی والا نیک نام سنیدہ ہے تو صرف علی والا ہی نام پاک دا موجزہ ہے جو مرن دے بعد بھی جیندہ ہے تو صرف علی والا حیدری یا اعوذ باللہ من الشیطان طوان اللین رجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات السلام و سلام علی من کان نبی و آدم بین الماء و طین صلوات چھٹی قید سجاد دیوے لے
جس گڑیاں دے پہ گئے زندہ درد کل قیدی نقصان گئے سارے بچڑے جیون تو سمجھتے رہو آباد رہو میں انتظار نہیں کرائی چھٹی قید بیمار دیوں ویلے جگہ گاس گڑیاں دے پائے گئے زندان دے درد کل قیدی نقصان گنے دے روئیں دی گڑی گالے جے کو کفن سجا دا پوان آئی سگیا تے اون دی کبار دے آڑ گے بہ گئے واری اے با گریا دا اٹھی دے گمزوما تے ریر دے زیوار لہے چھٹی قید بیمار دیوں ویلے تے ججا گاس گڑیاں دے پہ گئے زندان دے درد زندان دے درد چوکیاں بچ گئی ہیں کل قیدی نقصان گنے دے جے کو کفن سجا دپوان آئی سگیا تے اوندی کبار دے آڑ گے بہ گئے اور یہ باکریا گا اٹھی دے مظلوم تیرے ویر زیوار لہے گئے ادھی رات دویلا ادھ رات کمیلے دا دربار دول راسی پیو پترہ کھرین اچھا چھٹی قید بیمار دیوں ویلے جدا گاس گڑیاں دے پہ گئے زندان دے درد کل قیدی نقصان گنے دے جے کو جے کو کفن بیمار پوان آئی سگیا دے اون دی کبار دے آڑ کے بہ گئے واری اے با کریا را اٹھی دے گمزوما تیرے ویر دے زیوار ادھی رات ویلا میں تیرا نوکر ہوں جے کو کفن سجا تو پوان آئی سگیا تے اون دی کبار دے آڑ گے بہ گئے واری اے با کریا دا اٹھی دے گمزوما تیرے ویر دے زیوار تھکنا نہیں میں پانچ چار وین سنا ونے میرے لفظاں نال سو ادھی رات دویلا ادھ رات کمینے دا دربار
سمجھ ہے نا وہ کہ ادھی رات کو پیشیاں ہوندی ہیں ارے بجڑے جیویں تیرے بجڑے جیویں کمینے دے دربار چایا کھڑے کھڑا کیویں آیا تو کھڑے کھڑا کیویں اتنا کمزور آئی پوتر دا آسرا گدی کھڑے اوکھے وین کمینے دے دیکھ کے آدھے کیوں سدائی کمینے آگے قید مک گئی آئی قید چلو میں دگے گزر گیا مولا انہاں دی یاد کرے انہاں واسطے گل کیتی تے میں ہن پچھدا پیا اچھا جڑا قیدی ہوے کتھا کھڑدا ہے سامنے کھڑدا ہے کیوں سدائی کمینے آگے قید مک گئی تیرے زیواری تھائی لائے نہ امتی نہیں جڑے سید بیٹھن تیرے زیواری تھائی لائے نہ مٹی دے بہ گیا گد پہلے میرے نہ لائے نہ میں تکے نہ مہاریا میں کہیں نا مہاری جان دے سید آگے پہلے میرے نہ لائے کمینے آکھے پہلے کہیں دے لاسن پہلے کہیں دے لاسن سیدہ دے پہلے او دے لاسن جڑی کافلے دی سلار سلار جان دے ہو رات زیادہ چلو سائی گاٹ گنو رات زیادہ کمینے آکھے کیوں جیو کہہ دی کہہ دی نکہ دمو کونے او خوشی کرے من تیری رات زیادہ سیدہ کا جڑی جنگ کرائی آئی جڑی جنگ میرا بچہ کچھ نہیں مسائل میری پنی ہوئی خرائے تھے میں ہر آنکھ دا زامنہ امام آکھا جڑی جنگ کرائی آئی میرا بچہ کچھ نہیں ہی کمی نے آگے کہہ دی جگ بادشاہ دا شغل ایک چھوٹا جے دا شغل سمجھ کے بھولوان لفظ صحیح ہوئے جڑے اگر بھولوان مٹی دے بہ کے اگر کمیلا تیرا شغل تیرے بجڑے جی آباد رہا میں تیرا نوکر کمینے آگے قیدی اے جنگ بادشاہ دا شغل تو سب بہت سوکھا سنے بہت چھوٹا جیڑا شغل سمجھ کے بھولوان مسلمان آکھے چھوٹا جیڑا تھوڑا جی شغل سمجھ کے بھولوان سیدہ دے تیرا شغل میری بھیڑ دے دور لٹے تیرے شغل ہی میرا باقر ضعیف ہے پڑھو جڑو بہن بھائی پڑھو جڑو ترے بہن فار اجازت ہوے تاں میری بابا فدا شاہ میری طبیعت ٹھیک نہیں بخار آئی تے یہ مجبور کی تے میں حاضری دیندا اے چابی کیڑی شاید زیوراں دی گنوان جیڑیاں بچ گئیں ون انہاں دے لہا میرے ساہ مک ونجے نا جملہ نہ آکھ مٹی تے بہ گیا گز کمینہ تیری شام میں کوئی لٹا ہے شام ہی لٹا ہے
جائے ویلے زندان دے درد وے نہ جیڑیاں بچ گئی ہیں نو جی دیا نہیں میں کچھ جنازے دسدے جی دیا نہیں او میں کچھ جنازے دسدے اے چابی مطلب میری زندگی دی آخری مجلس ہوئے چابی چا کے زندان دے درد پانچ سائیاں کدی یعنی بیٹھے وقت اٹھے پتر آخے ہر ویلے دعا منگنا ہوئے انہاں دی کدر قید مک اج قید مک گئی ہے رب زیادہ کیوں سیدہ کے باقر میری ضعیفی دو دیکھ چابی دو دیکھ میں سائی دیں رکھنا سائی کٹ سو تو مروع ہے ناکسا میں پہلے آکر مسائب میری پینی ہوئی خرائط زندان دے اندر بارہ دی دید لگی رب زیادہ تو سمجھے ہی نہیں جیڑے پاسے پیو پتر ونجے نا جیڑیاں بچ گئی ہیں انہاں دی دروازے تے دید ہون دی آئی خیر نال والا میں علی دی دیا کہ رات واد گئی آئی میں وین پیا کرن ہولے ہولے آگے زمہ قائد مک گئی ہے ہن جڑے سیدن بی بی زمین داس رگن گیا دیے تھک پائن تھک پائن تھک بہن بی بی آج ہر گئن ہر گئن بی بی آکھے منی بیٹھن چابی کی نیا زیور راو بی بی آج کون لہے سی امام دی رات زیادہ بی بی آج تو نرو میں اما کو آدیا سیدہ دے بہن ودے سان ان جناب فیضا گئے جہن دے اما اے چابی کی نیا زیور راو چابی تو سوکھا سنے میں تو جلدی نال ڈوبین دیا کرے نہ بزرگی میں پڑھ دے ہیں سوے پار دے دی آئی سوے پار دے دی آئی دائی زیور لہاور لگیے دو گھنٹے لگ گئے نہیں کی دے لہ دے رہے دائی رادہ کرے دی آئی چابی لہا بی بی آجے یما ہوئے لہا آباد رہے آباد رہے میں اکبر دی جانجن آل ٹر دی رہی ہیں ختم ایک وین بیا سوے پہر دے دی آئی سوہ پہر جان دے ہو دائی زیور رہا ہون لگی بزرگا دے ہیں دی گیری مک گئی ہے یارہ دے لہے گئے نہیں میں سمجھا نا سنگا سوے پار تے نہیں آئی چلو جڑا جن نہیں رونا اشارہ کھن گن سو بزرگا دین جہاں دے اتھا ہاتھ تھا ان زیور رہ گئے ان اٹھ اٹھ پار ہاتھ اتھا ہی رہ گئے سید آدین کو زیور سا جائی گئے جہاں دے اتھا ہاتھ تھا ان ہوں دے اتھا ہی رہ گئے تیرے بجڑے جی میں نے یا تو آباد رہا تیرے بجڑے جی جہاں دے اتھا ہیں زیور لہ گئے جہاں دے اتھا ہیں ہاتھ اتھا ہی رہے دیگر مک گئی یارہاں دے لتھے دیگر مک گئی یارہاں دے لتھے انہاں دے لہ گئے جیڑیاں رلے بیٹھے ہیں انہاں دے لہ گئے جیڑیاں چھاں دے بیٹھے ہیں بات سن انہاں دے لہے گئے ہیں جیڑیاں کٹھے بیٹھے ہیں انہاں دے لہے گئے ہیں جیڑیاں چھاند بیٹھے ہیں باقی ہی کا بچی جیڑی دھوپ دے آئی کہیں در لے لئی انہوں زیور لہ دے رہے ہیں انہوں دیدی کبر دو رہ دی رہی ہے اولے اولے بیٹھے آدھے ہیں آج دا زیور لہ دے پہ نزا وطن دے والے وینے ہیں آباد ہوئے آباد ہوئے آباد ہوئے میں تھا ہی مکائی کھڑا میرا کئی گھنٹا نہ مضمون ہے میں تھا ہی مکائی کھڑا زیور لاندے پہن وطن والے وینے ہیں
چوراسی یتیمہ جو بچے نو کتنے مولا دا ذاکر ہے چوراسی اچو بچے باقی شام اچ سارے بولو کتنے نو اٹھا دے لہ گئے میں کہہ رہا جلدی آکھ ہے آٹھ خوشن کوئی آدھا امامے کو مل سا کہیں آکھے بابے کو مل سا کہیں آکھے چاچے کو مل سا نو یتیمہ جو ہک بچی ہے سیدان دا پتر نائی سیدان دی غریب دھی آئی لنگر آلے آلے اوکے دی دھی آئی علمہ والے عباس دی دھی آئی غازی دی میرا امام چابی گن کے کولو ہے زیور رہا نکے نکے آتھ بن گیا جے انہیں دے لہ گئے نے سر راضی آئے مہاری بیا میرے نلہا کیوں نے لے دیا دیا منت لہا میں کو بابے دی کبر دونی میں کڑی اگر گی دی جو میں اپنے بابے کو انجاز جائے دا تو ماش کیا میں کبر اتنا رکھن گئی ہے اگر بابا میں جو دیری دیا میں ساری آنے لہ گئے میں کڑی اگر والی آباد رہا میں آباد رہا میں تر بجڑے جیون امام آکھے لہاونن امام آکھے لہاونن آخری وین پڑھا جا اتھائی شڑیں دا پیا ممبر دکھا سا معافی مان یار ابھی بیان دلہ گئن باگی ہکا بچی ہر بندہ جان دے کہیں ویلے دھی دی کبر دو دے دی کہیں ویلے زمین تے خالی آتھم رہن دی اتھا میرا امام مجبور تھی کہ یار حبیبیاں دی منت کی تھی از میرے نال جلو او ماں اے میں پتر اماں دی منت کریں دے مویا نال کوئی نہیں مروے میں سائی دیں دا بیاں دے حکمین کرنے زیور لہا یاراں بی بیاں گناہ اللہ کہ میرا امام سامنے اماں زیور رہا بی بیاں کہ میرے نہ لہا میں دھی کوئی دکھائی ویسا میں پتر کو دکھائی ویسا میرے امام آکھے اماں قانون قانون سارے بندے سمجھدار ان جان بن قانون بی بیاں جے کہندہ ایک قانون کہندہ امام آکھے ہر شاہید ہر حکومت بی بی آدھے کہہ پتر آکھے مجھے نہ کہہ دیا دی کہہ دی مکون انہاں دے زیور لہا گنن سنگن سے جملہ جدہ کہہ دیا دی کہہ دی مکون زیور رہنن بی بی زمین داسرا گن گیا دیا انہاں کو قانون آج یاد آئے کیوے اممہ بی بی آجے ہوئے لے قانون